نماز کا وقت ہو گیا، صحابی حال کی حضور پانی کوئی نہیں، نماز کا وقت ہو گیا، ہار لفظ لیٹ ہو گئی، حضور تے وحی دی کیفیت تاری ہوئی، قرآن اتریا فتیمموا صعیدا طیبا فامسحوا بوجوہکم، مسلمان تو پانی نہ ملے پاک مٹی نال تیمم کر لو۔ ہن سنو، ادھروں تیمم دی آیت اتری، ادھر حضور فرمایا اوس اونٹنی نو اٹھاؤ، وہ ہیٹھ جڑا گٹا نکل سی وہ تیمم کر لو۔ اونٹنیاں ہور بھی بیٹھیاں سن، نبی اوگو اٹھوائی یا اٹھائی جی ہیٹھ ہار بھی نکلا ہیٹھوں ہاں ہور بھی اٹھنی آ سکتے ہیں، وہ تو صرف چپ اس وجہ تو رہے بھی لیٹ ہون، نماز دا ویلا ہوئے، پانی نہ لبے تے تیمم دا مسئلہ آوے، یہ حکمت آئی، اس وجہ تو حضور خاموش رہے۔ ادھروں اونٹنی دا تیمم بھی مل گیا، اور کسی صحابی یہ نہیں آکھیا کہ نبی نو علم نہیں، نہ صحابی یہ آکھیا کہ شکر ہے ایشا دے ہار دے بدلے اللہ سانو تیمم عطا کر جڑے صحابی سن وہ نبی دی شان مندے سن، صحابیاں دے نال میری گل کوئی نہیں، اللہ انہاں دا عقیدہ مبارک کرے، سانو ساڈا اسی تے یار نو بغیر دلیل منے، نبی واسطے سانو کوئی دلیل نہیں چاہیے، کوئی دلیل سانو ساڈے بزرگاں دسیا ہے خدا نہیں آکھنا تے خدا تو جدا نہیں۔ مجدد الفسانی رحمت اللہ علیہ فرماندے کہ میں اپنے نبی واسطے کسی دلیل دا محتاج نہیں۔ اگر دلیل والے پاس آئیے نا، امام مالک رحمت اللہ علیہ جتی پا کے مدینے دی گل چ نہیں ٹرے، شریعت مینوں ایک جگہ تو کٹ دیو کہ شریعت روکیا ہوئے جتی پا کے نہ ٹرے، بندے ٹرتے نہیں مدینے جتیاں پائی پھرتے، شریعت نہیں روکیا، لیکن امام مالک کرتے پے کیوں؟ ادب کرن واسطے مومن کسی دلیل دا محتاج ہی نہیں۔ امام مالک فرماندے سن اے مالک دی غیرت گوارا نہیں کردی، جنہ گلیاں چ یار دے تلوے لگے ہون میری جتی اتھے آ جاندے، اینو ادب آتے نہیں۔ جدو نبی دی گل آوے ادب نال سر جھکا، بحث نہ کر نہیں تو ایمان برباد ہو جائے۔ یہ بہت نازک مسئلہ ہے، نبی دی ذات کو معمولی نہیں، وہ تو تھوڑی جی بھی اندر ادھر ہویا نہیں تو ایمان گیا نہیں۔ اس واسطے ایمان ہی سارا کچھ سجنا، نبی نو بغیر دلیل من بندے آدن مولوی صاحب انگوٹھے چومنے چاہیے کہ نہیں، میں کہا یار 50 سال عمر ہو گئی اجے تو دلیل پوچھتا پھرنا ہے کہ نبی دا نام چومنا چاہیے کہ نہیں، میں کہ آپ دے دل نو پوچھ نبی دا نام چومنا چاہیے کہ نہیں، جو تیرا دل فتوا دے، جو دل فتوا دے انہاں دی سن۔ باقی جڑے آدھے نا نبی دا نام نہیں چومنا چاہیے، وہ جدو آپ چومن تے آمن تے پتہ نہیں کی چوم جاندے،